اللہ فرماندے نے وَعْبُدُ تُسی عبادت خالص اللہ دی کرنی ہے وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا تے عبادت کرن دے نال نال اللہ دی ذات دے نال کسے نو شریک ٹھہرانا نہیں ہے نہ او دی ذات دے نال تے نہ او دی بات دے نال عبادت اللہ دی اللہ دا حق ساڈے ذمے او دے نال شرک نہ کرنا اللہ دا حق انسان دے ذمے اللہ اکبر پہلا حق اللہ دا تے اللہ دی عبادت اور اللہ پاک دے نال شرک نہیں کرنا کسے نو شریک نہیں ٹھہرانا شرک کرن والا وہابی ہوئے سنی ہوئے دیوبندی ہوئے شیعہ ہوئے مولوی ہوئے پیر ہوئے غریب ہوئے امیر ہوئے جیڑا اللہ پاک دے نال شرک کردہ ہے او دا دعویٰ جس طرح دا مرضی ہوئے اللہ دی ذات نو ایسا بندہ پسند نہیں ہے اللہ اکبر خنزیر تو بدتر او بندہ ہے جڑا اللہ پاک دے نال شرک کرن والا ہے سب تو بڑا ظالم او بندہ ہے جڑا اللہ دی ذات دے نال شرک کردا ہے اللہ اکبر ان الشرک لظلم عظیم سب ظلماں تو بڑا ظلم شرک نو کیا گیا ہے